يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير صدق اللہ تعالیٰ دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک کی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اجرہ تبلیغی و اصلاحی پروگرام جن بھائیاں نے محنت کوشش کر کے رکھے ہیں اللہ پاک بھائیاں دی محنت محبت قبول فرمائے رزق اندر مال اندر ایمان اندر نیکی اور تقوی بھائی حضرت مولانا محمد تنویر خان محمدی صاحب حافظ اللہ تعالی فرما رہے سن بیٹی نال پیار بیٹیاں دے دکھ بیٹیاں دی عظمت شان بیٹی دی محبت اس حوالے نہ گفتگو فرماؤ اور پھر آخر دے پھر آخر دے آل رسول اہل بیت دا تذکرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسیاں دا تذکرہ جنتی شہزادیاں دا تذکرہ بھی کرے تو اس حوالے نہ کوئی چند معروضات چند گزارشات توجہ نال دل جمیلہ بہو اللہ پاک میری تواڈی حاضری سبنا بھی قبول فرمائے آمین اچھی بہو حضرت قاری امجد جاوید صاحب نے تو ہم قرآن بھی سنایا جگایا بھی اور تواڈے سامنے حمد و نعت وہ بھی تو صحابات کے سامنے بیان فرمائی اللہ پاک اپنی بارگاہ کے اندر مقبول و مرسول فرمائے دونوں جگان واسطے چند کو جملے پھر انشاءاللہ الرحمن بات نو شروع کریں گے ذرا جاگ دے کہو سبحان اللہ مار کا آنکھو سبحان اللہ سانو دسے زمین آسمانہ نے ساڑھے نبی دیاں اچھیاں شانہ نے ذرا سارے کہہ دیو سبحان اللہ شور نہ ہوئے ایک تو نہیں کٹ سا دیتا شور نہ ہوئے سانو دسے زمین آسمانہ نے ساڑھے نبی دیاں اچھیاں شانہ نے گواہی دیتیاں پنج اذانہ نے گواہی دیتیاں پنج اذانہ نے ساڑھے نبی دیاں اچھیاں شانہ نے صلی اللہ علیہ وسلم سونا مکہ شہر میرا لائے سونا مکہ شہر میرا لائے جتھے جمعہ کملی والائے اتھو نکلیاں سونے دیاں کانا نے اتھے نکلیاں سونے دیاں کانا نے ساڑھے نبی دیاں اچھیاں بڑا ذوق قضا کرنی تو انہوں جگان لئیے تو جملے ہور ماشاءاللہ تنی جاگ پاؤ پھر انشاءاللہ بات شروع کریں گے ذرا کہو سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بچپن ماں حلیمہ چمری سینے لاری کھڑاڑی گے تو حضرات ایک لوری کاری امجد صاحب نے سنا دی تھی ہم دو جی میں سنان لگا
ادھر میری طرف دیکھو ماں حلیمہ چوم رہی ہے کھڑا رہی ہے پتہ کی آندی ہے آنکھیں حلیمہ لوری میں سنینیا تو سمجھا سونا جھولا میں جھولینیا آنکھیں حلیمہ لوری میں سنینیا تو سمجھا سونا جھولا میں جھولینیا ماں حلیمہ فرما رہی ہے میرے ہاتھ تے سیتے سونا پاک جولے ہاتھاں نال سوئی نال سی کے نبی پاک کو قمیض پہنا رہی چولے پہنا رہی ہے نالے فرما رہی ہیں میرے ہاتھ تے سیتے سونا پاک چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدو نبی پاک بچپن اندر ہولی ہولی تردے نے ماں حلیمہ بیندی تے فرما رہی ہے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال بینیا چاسنے گئے یا کچھ مار کا تقریر سننا آئے ہو کہ دامو دامو آئے قاری محمد تنویر خان محمدی صاحب دامنی کر دیں یہ پیر ہیں اللہ کے دینے بھی کر دیں ایک میرے بزرگ بیٹھنے اللہ دے فضل و کرم نال تو اڈے انشاءاللہ جن بھی نکل جاسے دام بھی ہو جاسی لیکن ہم تقریر دا ٹائم جدو تقریر دا ٹائم تو تقریر سنو واجبہ بابا جی اللہ دیتا صاحب حافظہ اللہ تعالیٰ انشاءاللہ ماں جو بھوک شوک مار کے ساری ہیں انشاءاللہ یہ بیماریاں دعا بھی کرے سے تو بھوک بھی مار دے سے ہم ذرا آپ کو سبحان پتہ لگ گیا ہے نا جب تقریر دا ٹائم ہوئے وہ تقریر سنی دی پچھلے برائن بیٹھنے کے ایک پہلے دم کرا لے پاس جیسا کرا لے ذرا جا کو ایک کوئی باں کھڑی کر کے آپ کو سبحان آنکھیں حلیمہ لوری میں سنینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا میرے ہاتھ تے سیتے سونا پاک چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے چا پیر سوہنا تے میں چال بینیا چا پیر سوہنا تے میں چال بینیا تو سو جا سوہنا جھولا میں جھولینیا اگلا جملہ بڑا کمال گھر بچ حلیمہ بیڑے بچ حلیمہ پھر دی ہستی سکیان محمدی پھر دی دستی سکیان لوگو پھر دی دستی مینو اے حسیندا اے مینو اے حسیندا اے اینو میں حسینیا مینو اے حسیندا اے اینو میں حسینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا یہ کو ڈبلنگ تھوڑی کٹ کر دے قرآن پاک دی آیت میں پڑھی ہے کہ نریاں بیٹیاں رب دیندہ ہے کون دیندہ ہے نریاں دھیاں دین والا کون ہے نرے پتر دین والا کون ہے اللہ رب رحمان حضرات میری طرف ایک ہے توجہ فرماؤ
میریاں بیٹیاں بھی رب دیندا ہے، میرے پتر بھی اللہ پاک دیندا ہے۔ ذرا قرآن سنو، رلوی ملوی اولاد دے، کسی نو کچھ بھی نہ دے، ایویں زندگی لگا دے۔ تمام اختیارات کا مالک کون ہے؟ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ ترجمہ کیے، معنی کیے، اللہ پاک فرماتے ہیں للہ کے ملک السماوات والارض، زمین و آسمان دا بادشاہ اللہ وے، یخلق ما یشاء، جو پیدا کرتا ہے اللہ پاک دیاں مرضیاں نے۔ حضرات قرآن سنو، اللہ فرماتے ہیں یہب لمن یشاء اناثا، میریاں بیٹیاں میریاں دھیاں دے وے اللہ پاک کی مرضی۔ میریاں بیٹیاں دین والا کون ہے بولو؟ یہب لمن یشاء اناثا، میریاں بیٹیاں ہی بیٹیاں دے وے اللہ پاک کی مرضی۔ اللہ فرماتے ہیں وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، میرے پتر دے وے میرے بیٹے دے وے، تد بھی اللہ پاک کی مرضی۔ اور میریاں بیٹیاں دین والا اللہ، میرے پتر دین والا اللہ۔ قرآن دا او یزوجہم ذکرانا واناثا، دھیاں بھی دے وے پتر بھی دے وے، رلوی ملوی اولاد دے وے، مرضیاں دا مالک کون؟ رلوی ملوی اولاد دے وے، تد بھی اللہ پاک دیاں مرضیاں میں۔ ادھر دیکھیا جے قرآن کا اگلا حصہ فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اور لوگوں کسے نو کچھ بھی نہ دے وے، نہ پت دے وے نہ بیٹی دے وے، ایویں زندگی لگا دے وے۔ مل کے بولو مرضیاں دا مالک کون ہے؟ اللہ۔ انہ علیم قدیر۔ اے جتنے تساں بیٹھے ہو، خدا دی قسم کسے نو رلوی ملوی اولاد، کسے نو میرے بیٹے، کسے نو میریاں دھیاں، کسے نو کچھ بھی نہیں۔ اختیارات دا مالک اللہ، اولاداں والا ٹپو اللہ رب رحمان کولے۔ دھیاں دے وے پوت دے وے، اور دھیاں دے وے پوت دے وے، رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے، انہوں کون پوچھے گا؟ دھیاں پوت لوگو موتی انمول نے، سارے اختیار میرے اللہ کول میں۔ رات میری طرف کیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں دیتیاں نے، 3 پتر دیتے، 3 پتر 55 اندر فوت ہو جاندے نے، بیٹیاں زندہ رہیاں جوان ہوئیاں۔ 4 بیٹیاں دیئے کہ شادی ہوئی، 3 بیٹیاں جو اولاد دا سلسلہ نہیں چل سکیا۔ 4تھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، رات نبی پاک دی لگتے جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، اللہ ذوالجلال نے نبی نے علی پاک نہ نکاح تو بات توری الفدا کی تھی۔ اللہ پاک نے سیدہ فاطمہ دے پتر جو 3 بیٹے دیتے نے،
سیدنا حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا محسن رضی اللہ تعالیٰ عنہ۔ سیدنا محسن بچپن اندر ہی فوت ہو جاتا ہے۔ حضرات میری طرف کیا جے، دو بیٹیاں نے سیدہ ام کلثوم، سیدہ زینب۔ حضرات میں گزارش کر رہا ہوں، اللہ ذوالجلال کی قسم اولاداں دین والا ملوی اولاد دے وے، میری بیٹیاں دے وے، اے مرضیاں دا مالک کون ہے؟ ہر بندے بھی نسل کا سلسلہ پتر کی وجہ نال چلتا ہے۔ میرے آقا فرماتے نے لوگوں، میری نسل میری آل سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، آقا فرماتے نے میری بیٹی بھی جو میری آل کا سلسلہ اگے چلے آئے۔ میں دسنا چاہنا نبی پاک میاں 4 بیٹیاں پتر دنیا تو چلے گئے، آپ نے کدے متھے وٹ نہیں پایا، متھے کیوڑی نہیں پائی، کیونکہ عطا عرش والے رحمان دیئے، دھیاں دے وے، پتر دے وے۔ لوگو جتنے نبی آئے، جتنے پیغمبر آئے نے، خدا دی قسم اکثر نبی بیٹیاں دے باپ، اکثر نبی دھیاں دے باپ نے۔ جناب لوط نبی نو اللہ پاک نے میریاں بیٹیاں دیدیاں، پتر نہیں دیتا۔ مرضیاں دا مالک کون ہے؟ شعیب نبی رحمت پیغمبر سیدنا شعیب نبی، اللہ پاک نے دلیاں بیٹیاں دیدیاں، پت نہیں دیتا، مرضیاں کیتیاں نے بولو، بڑا باپ شعیب تے پت کوئی نہ۔ اے رب دا پیغمبر ہے، نبی ہے سیدنا شعیب علیہ السلام، اور بڑا باپ شعیب تے پت کوئی نہ۔ بھئیاں بیٹیاں بکریاں 4 دیاں، بھلا نہیں سی شعیب تا جی کرتا، لستاں چکھے اس موج پہاڑ دیاں۔ انہوں کون پوچھتا ہے تو اے کی کرنا ہے، ایک شانان گردگار دیاں۔ اس رب نو کوئی پوچھن والا نہیں، او مرضی دا مالک ہے، نفع نقصان دا مالک، تمام اختیارات دا مالک ہے۔ حضرات شعیب نبی دیاں میریاں بیٹیاں، رب نے پتر دیتا نہیں، اے بیٹیاں بکریاں 4 دیاں نے۔ نبی شعیب بڈھے ہو گئے، سفید وال آ گئے، اکھاں دی بینائی ختم ہو گئی، کمزور ہو گئے۔ 2 جوان بیٹیاں بکریاں دا ایڑ چراندیاں پھردیاں نے۔ ایک دن جناب موسیٰ نبی مصر تو دوڑے نے۔ حضرات گل بڑی لمبی ہے، مصر تو چلدیاں مدین دے خوہ تے پہنچے۔ حضرت موسیٰ نبی ایک درخت دے نیچے بیٹھے نے، ویندے کی نے پانی والا خوہ ہے، چند لوگ خوہ تو بکریاں نو پانی پلائی جاندے نے، پانی پلائی جاندے نے۔ 2 بیبیاں 2 عورتاں اے پردے اندر علیحدہ کھڑیاں نے، بکریاں دا ایڑ لے کے ان لوگاں نے پانی پلایا تے پانی والا پوتا جاندیاں مدعا کر گئے، پانی سایاں کر دیندے نے، تے جیڑا کھوئے ایدے منہ تے فضلی پتھر رکھ کے بند کر دیتا۔ حضرت موسیٰ نبی بیندے نے بندے مرد اے لوگ تے پانی پلا رہے نے تے پانی جاندیاں سایاں کر دیتا ہے۔ بیبیاں لڑکیاں کھڑیاں نے، ان لڑکیاں دیاں بکریاں گلی مٹی پیاس کی وجہ نال چٹ دیاں پئیاں تے رب تے نبی موسیٰ ان منظر دیکھ کے حیران ہو گئے۔ ان بچیاں دے نال انہاں دا باپ نہیں آیا، انہاں دا ماں جمعہ برا نہیں آیا تے موسیٰ نبی حیران پریشانی دے عالم اندر ان لڑکیاں نو پوچھتے بیبیو تہاڈا باپ نہیں آیا، کیا تہاڈا بھرا نہیں تساں بکریاں چرن آئیاں ہو؟ بزرگ نے ایک بابا جی نے بڑا پیارا ترجمہ کیتا ہے، ادھر میری طرف دیکھو، رب نے موسیٰ نبی علیہ السلام لڑکیاں نو ان بچیاں نو پوچھ دینے پہ موسیٰ کے آنی تساں اکلیاں تے مال چراون آئیاں۔ موسیٰ کے
فرمایا دی تساں اکلیاں تے مال چراون آیاں پردے وچوں رو کر بولیاں بے پردیسیا گل سن لے پردے وچوں تے رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں پردیسیا باپ یا ساڈا تے برڑا ہویا تے جسم وچ کمزوری بے پردیسیا ابو ساڈا بڑا ہو گیا ہے سفید داڑھی کمزور اکھاں تو نظر نہیں آوندا تے رب نے پیر سانو دتا ہی کوئی پر اللہ پاک نے سانو دتا ہی کوئی نہیں باپ یا ساڈا تے برڑا ہویا تے جسم وچ کمزوری اے بچیاں نالے روندیاں نالے موسیٰ نبی نو جواب دے رہیاں پردے وچوں تے رو کر بولیاں شعیب نبی دیاں چائیاں باپ یا ساڈا تے برڑا ہویا جسم وچ کمزوری اسا دونوں بھیڑا بکریاں چاہیے تے پیر نہ ساڈا کوئی تے موسیٰ نبی آندے نے تساں پانی کیوں نہیں پلاندیاں سیر تے کیوں کھڑیاں جے رو کے آندیاں نے پردیسیا پورا علاقہ ساڈا دشمن ہے اس گل پروں کہ باپ ساڈا نبی ہے ابو ساڈا نبی پیغمبر رب دی دعوت دیتا ہے ایک خدا دی دعوت دیتا ہے کل علاقہ تے دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا بچیاں رو رو جناب موسیٰ نبی نو دس دیاں نے ہے کل علاقہ تے دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا اس گل پارو کہ باپ اساڈا اکو رب دسیندا شعیب نبی دیاں نڑیاں دھیاں بیٹیاں دکھاں پری گل سنی جناب موسیٰ نبی نے روایات اندر ہوتا ہے 10 بندے یا 40 بندے مل کے خودہ وزنی پتھر چک کے سیرتے کرتے ہیں موسیٰ نبی کلے نے پتھر سیرتے کر دیتا ایک نبی اندر اللہ پاک نے 40 بندیاں جنی طاقت رکھی ہوتی ہے رب دے موسیٰ نبی پتھر چوکے سیر تے کیتا او پانی والا بوکا جنہوں 10 بندے کھوجو پر کے بار کھچ دینے موسیٰ نبی کلے نے کھچیا ان بچیاں لڑکیاں دی بکریاں نو پانی پلایا رات میں دسنا چاہنا جتنے نبی آئے جتنے پیغمبر آئے اکثر بیٹیاں دے باپ لوگوں رب دھیاں دے وے متھے واٹنا پایا کرو بیٹیاں امانتاں بیٹیاں رحمتاں جنہیں پتر چمن خوشیاں کرنا ہے اوے بیٹیاں دی پیدائش بھی خوشیاں کریا کر پتر چمن مٹھائیاں تقسیم کرنا ہے خوشیاں کرنا ہے دھیاں چمن متھے واٹ پا لینا ہے ظالماں بیٹیاں نفرت نہ کریا کر بیٹیاں رحمتاں بیٹیاں امانتاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو رب جنہوں بیٹی دے وے بیٹی رحمت ہوندی پتر نعمت ہوندے رب بیٹی دے وے تد بھی شکر ادا کرو رب نعمت دے وے تد بھی شکر ادا کرو لوگو اللہ پاک جنہوں 2 بیٹیاں دے وے امام کائنات نے فرمایا صحیح مسلم دی روایت بیٹیاں دی پتائت متھے واٹنا پاؤ اونج خوشی کرو جویں پتر جمن خوشی کرتا ہے دھیاں دی خوشی کرے بیٹیاں دی خوشی کرے میرے
بیٹیاں دی تعلیم و تربیت دا بندوبست کرے، رہن سہن دا بندوبست کرے، اے بچیاں جوان ہو جان۔ میرے پاک پیغمبر نے فرمایا لوگوں ان دھیاں بیٹیاں دی اچھی جگہ تے کے شادی کر دیندا ہے، اچھی جگہ تے نکاح کر دیندا ہے۔ کعبہ تے رب دی قسم لوگوں کل قیامت دا دن ہوئے گا، میرے پاک پیغمبر نے فرمایا ہے ان بچیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں تو انگلاں نال نے۔ جنت بھی ملے، جنت اندر امام کائنات کا گوان ساتھ رفاقت بھی ملے، اور دو بیٹیاں دی اچھی تعلیم و تربیت، بیٹیاں بھی اپنیاں دھیاں بھی اپنیاں تعلیم و تربیت کا بندوبست کرنا ہے، پھر اچھی جگہ تے رشتہ کر کے اگے توڑ دینا ہے۔ قیامت کو رب جنت بھی عطا کرے گا، جنت اندر امام کائنات کا گوان بھی مل جائے گا۔ سبحان اللہ۔ اس حدیث کا میں ترجمہ کرا، میری طرف دیکھو، ادھر میری طرف دیکھو۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا صلی اللہ علیہ وسلم، ذرا مل کے تو سبحان اللہ۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا، ان پاک نبی فرما گیا، ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ وہ دو بیٹیاں جیڑا پالے گا، وہ دو بیٹیاں جیڑا پالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، وہ تے آخرت اپنی بڑھا گیا۔ پھر کو سبحان اللہ، کہہ دو سبحان اللہ۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا، بیٹی بہن بیوی کتنا لوگو، بیٹی بہن بیوی کتنا لوگو، ہندی اپنی اپنی تھا لوگو، پڑھ دیئے جنتی چھا لوگو، سونا رحمت چھڑیاں لا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا۔ اگلا جملہ بڑا کمال، بیٹی خوشبو پریا پھل لوگو، او بیٹی خوشبو پریا پھل لوگو، جڑی بگے پسارنا مل لوگو، ہیرا موتی ہے انبھل لوگو، ہیرا موتی ہے انبھل لوگو، عتیق بھکتی کل مکا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا۔ صحیح مسلم دی روایت، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ بیٹیاں والے ہو، دھیاں والے ہو، ادھر میری طرف دیکھو، گل پہ آن نہ سنو۔ امام کائنات گھرے آئے، میری تیری امی جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں، سونے ہو کچھ دیر گزری ہے، ایک بیوہ عورت، دو نکیاں نکیاں یتیم بیٹیاں، دو چھوٹیاں یتیم بیٹیاں، ایک بیوہ عورت میرے کول آئی، دو نکیاں نکیاں یتیم بیٹیاں نے، بیوہ عورت آکے اندھی دی مائے رب دا واسطہ، میریاں بیٹیاں کئی دنہ دیاں پکھیاں نے، کچھ کھان واسطے دے دے۔ امیاں شاندی سونے ہو، میں کر دی اندر تلاشی کی تھی، تین کھجوراں لبیاں، تین کھجوراں دے علاوہ کچھ نہیں لبا، میں تین کھجوراں چکیاں، اس بیوہ عورت نو دے دیتیاں۔ اس ماں نے دو کھجوراں ایک ایک بیٹی نو تقسیم کر دیتی، تیجی کھجور ہاتھ جو پھڑیے، بیٹیاں جلدی دنال منہ اندر کھجوراں پاکے آندیاں نے مائے رب دا واسطہ اے کھجور بھی دے دے، بھوک بڑی لگی ہے، ہائے میرے اللہ، اولاداں والے ہو، اولاد نو کنڈا چھپے ماں پیاں نو برداشت،
اولاد دی بھوک ماپیاں نو برداشت نہیں، وہ ماپے بھوکے رہ کے اولاد نو پالتے سامنے نے۔ رات میری طرف کھیا جے، غور کرے جے، توجہ فرمایا جے، ماں نے تیسری کھجور کے 2 ٹکڑے کیتے، ادھا کا ٹکڑا تو نہ بیٹیاں نو، خود کچھ بھی نہیں کھاتا، 1.5 کھجور تو نہ بیٹیاں نو تقسیم کر دیتی۔ ایک گل امی عائشہ منظر دیندی پئی، اے بیوہ عورت چلی جاندی ہے، جدو میرے مصطفیٰ تشریف لے آئے صلی اللہ علیہ وسلم، امی عائشہ دی سونے ہو اے منظر دیکھے ہے، عجیب جا منظر، ماں نے خود کچھ بھی نہیں کھاتا، 1.5 کھجور بیٹیاں نو تقسیم کر دیتی۔ لوگوں میں گلی گلی کہندا پھرنا، خدا دی قسم ایک میم ماں والی، ایک میم محمد پاک والی صلی اللہ علیہ وسلم، ایک میم مکے والی، ایک میم مدینے والی، ایک میم محبت والی، ایک میم موت والی، اے ساری میمہ نے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے لوگو، ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے۔ اے ماں خدا دی قسم ماں تڑپ گئی، رات میری طرف کو جے زندہ ہے، جے ماں زندہ نے خدمت کرو، تر گئیاں دعاواں کرو، ایک باری تر جان بار بار نہیں جے لب دیئے ایسی عظیم نعمت، 2 جملے پھر کا لگے تورا، اے دیئے بوڑی چھاواں جگ تے لب دیئے نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیئے نہیں، اللہ جنہ دیئے ماواں زندہ بیمار نے ان ماواں کو تندرستی عطا کر دے، اللہ جنہ دیئے ماں دنیا تو چلی گئی، جنہ دی ماں فوت ہو گئی، قبر کو جنت پاک پڑا، اے دیئے گوڑی چھاواں جگ تے لب دیئے نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیئے نہیں، ماں دے وانگو کندے درد بنڈونا ایوے بوا کٹ کے کندے آنا ایوے رولے پانا کوا لب دیئے نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیئے نہیں، ماں دا لوگو عرض وچھوڑا سینائے، میرے آپے ڈگنا آپے اٹھنا پینائے، میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیا، پھر دعاواں لب دیئے نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیئے نہیں۔ امی عائشہ دی محبوب جی، میں دیکھیا بیوہ عورت نے خود کچھ بھی نہیں کھاتا، بیٹیاں کو کھجوراں کھلائیاں، اسے حال اندر چلی گئی، میرے تیرے پاک پیغمبر فرماتے ہیں عائشہ، رب جن 2 بیٹیاں دے وے، ماں باپ دھیاں بیٹیاں دی پرورش کر دیا معمولی جے ازمائے جان، کل قیامت دا دن ہوئے گا، اے بیٹیاں ماں باپ کے جہنم دے درمیان دیوار بن جان گیا، نہیں سمجھے کی مانی، آقا فرماتے ہیں اے ڈال بن جان گیا، ماں پہ کبھی جہنم نہیں جا سکتے، بیٹیاں جنت لے کے جان دا سبب بن جان گی، بیٹیاں رحمتاں، بیٹیاں امانتاں، اللہ دا واسطہ نے بیٹیاں نہ نفرت نہ کرو، بیٹیاں وار نہ جانو، کچے ہو خانے وال، ایک کٹری اندر 2 بیٹیاں پیدا ہوئیاں، لوگوں کلورہ دیان نہ سنیا جے، اگلے سال اپنے پھر بیٹی دیتی، باپ نو غصہ چڑھ گیا، پت باپ نو، انہیں رون دی بیٹی جم دی نو چکیا،
ٹویا کھٹ کے آندا میں زندہ تپنا چاہنا نریاں دھیاں میرے گھرے پیدا ہو رہی ہیں توبہ اللہ میری توبہ کاموں کی گجرا والے ایک گھر کے اندر 2 بیٹیاں اگلے سال رب نے پھر بیٹی دیتی خامد نے چھری چکی بیوی دے گلے تے چلا دیتی اللہ میری توبہ آندہ گلیاں دھیاں جم دیئے حضرات میں نو دسو اولاد والا ٹپو کیندے کول کئی جوان اپنی بیویاں نو دھیاں جم دیئے کملے او خدا دی قسم اولاد والا ٹپو اللہ پاکل اے دے اندر عورت بیچاری بیوی بیچاری دا کی قصور ہے اولاداں دین والا کون ہے جدو بیٹی کرے پیدا ہوئے اللہ رحمت بنا دیندے جدو جوان ہو جائے بھائیاں دی عزت بن جاندی ہے جدو شادی کرتے ہو خامن دی غیرت بن جاندی ہے جدو اللہ پاک انو اولاد دے دیندے خدا دی قسمیں دے قدمہ تھلے رب جنت نو رکھ دیندے دھیاں گر ماں پہ آندے رحمتان ہوں دیا بیٹیاں والے ہو دھیاں والے ہو صبح صبح کتے بیٹی ابو نو ناشتہ بنا کے تیار کر کے دیں دی کتے امی لی چائے پرانا کالے جانے جتی پالش کر کے دے رہی اپنے ویر کے کپڑے استری کر کے دے رہی ہے اللہ جانتا ان بیٹیاں پھینانا حسن و سلوک کرو دھیاں گر ماں پہ آندے رحمتان ہوں دیا ماں پیانو تو کھا آئے پوک پوک نے روم دیا دیا گر ماں پہ آندے رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریجان آل پال دے عزت تو کیر اندی رکھ دے سنبھال کے ماپیاں دا گھر چھٹ ویراں دا بیڑا چھٹ ماپیاں دا گھر چھٹ ایک دن ٹر جاندیا دیا کر ماپیاں دے امانتان ہوں دیا دیا کر ماپیاں دے پچھلے دن میں جنازہ ہویا پچھلے دنوں سندھ کے اندر ایک وڈیرا فوت ہویا اون دا جنازہ ہویا 5 مربیاں دا مالک بولو کنے مربے 5 مربیاں دا مالک 5 پتر نے ایک بیٹی دی شادی کر دیتی تے ہیج دے دیتا ہے آندہ ہن وراثت تے نہیں ہوں دینی خدا دی قسم لوگو بیٹی نو پاویں لکھاں کروڑاں دا دہیج دیو وراثت وچ حق جڑا اللہ پاک نے رکھے آئے آمینہ دے لال نے دسے آئے اس وراثت وچوں کوئی بھی دنیا دی طاقت بیٹی نو محروم نہیں کر سکتی کو کٹ کر بھئی حضرات ادھر میری طرف کھیا جائے حضرات غور کرو بیٹی دا حق جڑا رب نے دسیا آمینہ دے لال نے دسیا رب نے رکھے ہے پاویں لکھاں دا دہیج دیو اندے وچوں دنیا دی کوئی طاقت محروم نہیں کر سکتی 5 پتر اپنے بیٹیاں نو آندا بیٹی دی شادی تو بعد آندا انج کرو زمین بنڈ لو میرے کو گوٹھے لوا لو کتے میرے مرن دے بعد تواڈی بہن تواڈے تے کیس کر کے زمین وچوں حصہ نہ بنا لو استغفر جیوں دے جی بیٹی دی گردن تے بوٹھا رکھ دیتا ہے خدا دی قسم تے کئی پاپی بیٹھے نے جڑی بیٹیاں دے مرلے دب جان والے بیٹیاں دی جائیداد کھا جان والے بے ایمانی کر طریقے دے نال بیٹیاں دی جائیداد ہڑپ کر گئے بیٹی بوئے آئے متھے وٹ پا لیندے متھے تیوی پا لیندے نے لوگو بیٹی دا حق اللہ پاک نے رکھیا کوئی دنیا دی طاقت نو ختم نہیں کر سکتی میری طرف کئی جان بوجھ کے اندر نے معاف کر دے پر ہمارو آپ پہ مجبور کر کے معاف کروا لیں دے لوگو باپ
पंज मुरब्बे भरा पुत्रा नूं तकसीम कर दिते। बेटी नूं मरला नहीं हों दिता। बेटी नूं जदों पता लगा रो के आंदी है बाबा मैं फिर भी तुहाडे ते राजी, अब्बू मैं तुहाडे ते राजी। अल्लाह मेरे अब्बू दी खैर होवे, मेरे वीरां दी खैर होवे। जब दिन गुजरे बाप फौत हो गया, किसे बेटी नूं दसिया नहीं बेटी तेरा अब्बू फौत हो गया ही। ते रोंदी चीखां मारदी रोंदी कुरलांदी अब्बू दा दीदार करन लई आई। तुहानूं पता है 10 मील होए भावें 100 मील होए इन्हां माड़ियां परदेसणां नूं इंज दियां खबरां मिल जाण वक्त रो रो के गुजरदा है। बेटी रोंदी रोंदी अब्बू दा दीदार करन आई, आखिरी दीदार कर लिया। हुण कफनो दफन दियां तैयारियां, जनाजा घरों चुकिया गया, मैयत जनाजा पहुंचाया गया। लोकां सफां बनाईयां ने लोगों इधर मेरी तरफ देखिया जे तवज्जो पै जा साइड ते रख दे भाई, एक मिनट साइड ते बंद कर दे जरा, इधर तवज्जो ना जरा खराब ना कर। हजरात मेरी तरफ देखिया जे मैं गुजारिश कर रहा हूं। जनाजा पहुंचाया गया, जनाजा पहुंचाया गया। मौलाना साहब ने सफा सीधियां करो, मैयत लाश पई हुई है। भाई मेरी तरफ देखिया जे मौलाना ऐलान करते ने, मौलवी साहब कारी साहब आंदे ने लोगों किसे लेन देन करना किसे कोई कर्जा लेना देना तो दसो, वरना जनाजा बिल्कुल तैयार। और नौजवानों बाबियो गौर करिया जे तवज्जो फरमाया जे इधर मौलाना ने कर्जे का ऐलान किया। एक बंदा पहली सफ विचों बाहर निकल आया, आंदा मौलाना अजे इनका जनाजा नहीं होएगा। इन्हें मैयत वाली चारपाई नूं हाथ पा लिया, आंदा मैं जनाजा नहीं हो देंगा। वजह की है, आंदा मैं दे कोलों कर्जा लेना, बैंकां दे चेक कट के दिखाए, गवाह पेश कीते, 30 लाख रुपया कर्जा लेना है। पहले मेरा कर्जा दो, हम नहीं भरो, बाद अंदर जनाजा होएगा। कोई पुत्र देवे रिश्तेदार देवे, वरना जनाजा नहीं होएगा। मौलाना साहब ने फौत होने वाले बाबे दे मुंडे किथे, मुंडियां सुनिया दौड़ गए, आंदे ने मौलाना असी ते रुपया नहीं हो देना, असी ते मरला नहीं हो देना। मरण वाला जाने के लैण वाला जाने, सानू केड़ा पुछ के लिया सु, सानू केड़ा पुछ के लिया दिता सु, असी ते मरला नहीं हो देना। अल्लाह मेरी तौबा, पुत्रा ने जवाब दे दिता, ले आंदा फिर जनाजा नहीं होएगा। हजरात दे तमाशा बन गया, लोग वेंदे ने पे, ए मोहल्ले अंदर शहर अंदर पूरे पिंड अंदर गल फैल गई। गल फैल दिया करे खबर पहुंची करे बीबियां नूं औरतां नूं। किसे जाके दसिया नहीं बीबियो बाबे का जनाजा ढक लिया गया, जनाजा नहीं हो रहा। एक बंदा आंदा मैं कर्जा लेना है, ते कर्जा दियो फिर जनाजा होएगा। बाबे दे मुंडे जवाब दे गए, सारे नकम्मी औलाद नकम्मे मुंडे निकले। वो जवाब दे के आंदे असीं ते मरला नहीं हो देना, साडे केड़े प्यो ने पुछ के लिया, इन्हें केड़ा सानू पुछ के दिता है। हजरात मेरी तरफ देखिया जे बेटी नूं करे पता लगा, बेटी दुखी परेशान परदेशन बेटी रोंदियां उठ के घरों चादर चुकी, दुपट्टा लिया, नकाब कीता, पर्दा कीता। बेटियां वाले गल सुनिया जे, बेटियां नूं आर जानन वाले हो, बेटियां नाल नफरत करन वाले हो, बेटियां नूं नौशत जानन वाले हो, सुनिया जे जरा ध्यान नाल। बेटी ने पर्दा कीता, नकाब कीता, दौड़ के जनाज़गाह दे अंदर चली गई। रो के आंदी मौलाना की गल है, कौन है वो बंदा जिहड़ा मेरे अब्बू दे जनाजे दा तमाशा बनाई बैठा, क्यों जनाजा डकिया है? मौलाना साहब आंदे ने बेटी ए बंदा इन्हें 30 लाख कर्जा लेना तेरे अब्बू कोलों, ये सबूत तेरे चेक पेश कर रहा, बैंकां दे चेक गवाह पेश कर रहे है, ते मां जम्मे तेरे भरा जवाब दे गए। वो आंदे ने असा कि नहीं हो देना, ये आंदा मैं जनाजा नहीं हो देना, की करिए असा परेशान। बेटी रो के
آندی مولانا اے میرے مکان دیاں چابیاں پھڑو، اے میرے مکان کوٹھی دیاں چابیاں، میرا مکان اس وقت 40 لاکھ روپیے دا، اللہ دا واسطہ مولانا مکان دیاں چابیاں پھڑ لو، اس قصہ لین والے نو دے دیو، اینو آکھو چابیاں رکھ لے، میرا مکان لے لے، سیر تے ہو جائے، میرے ابو دے جنازے دا تماشا نہ بنائے، میرے ابو دا جنازہ ہون دے وے۔ مولانا انو پوچھو اگر اجے بھی اندہ قرضہ پورا نہیں ہویا، مینو مہلت دے دے وے، ٹائم دے دے وے، مینو اولاد بیچنی پئی، اپنے بچے بیچنے پہ، سب کچھ بیچ دیاں گی، اپنے ابو دا پائی پائی رائی رائی سارا قرضہ اتار دیاں گی۔ لوگو جنہ زمینہ ونڈیاں جدادہ ونڈیاں وہ سارے لوگ گئے، جنہوں مرلہ نہیں ہو دیتا، اس بیٹی نے ابو دا جنازہ پڑھوایا، رب دا واسطہ ہی بیٹیاں نہ نفرت نہ کرے، اے رحمتاں نے دیاں اللہ پاک دی طرف رحمتاں رب نے امانتاں بنائیاں، اس لیے کہنا چاہنا دیاں گھر ماپیاں دے رحمتاں میں ہوں دیاں، ماپیاں نو دکھ آئے پوکا پوکا میں رو دیاں گھر ماپیاں دے دکھ نہ دیوی اللہ کسے نوی دیاں دے، آمین کہہ دیو، پھر گوچی کو آمین۔ حضرات ایک بزرگ میں نے رو کے اندر حضرت جی گل کرنا چاہنا، میں کہ فرماؤ اندر بڑا دکھی ہے، بیٹی دکھی ماپے دکھی، حضرت جی اللہ پاک نے میری بیٹی نو 4 بیٹیاں دیتیاں، 4 بچیاں، پتر نہیں ہوں دیتا۔ پچھلے دنوں میرا داماد روڈ ایکسیڈنٹ اندر فوت ہو گیا ہے، میری دھی بیوہ ہو گئی، 4 نکیاں نکیاں یتیم بیٹیاں، بیٹی کندانا لگ لگ رون دیئے، بیٹی دکھی ماپے دکھی۔ ایک اور آیا اندر حضرت جی 16 سال ہو گئے، بیٹی دی شادی کی تھی، اولاد نہیں ہوئی، پچھلے دنوں میرا داماد فوت ہو گیا، بیٹی کلی، اولاد بھی نہیں، پھر انتہائی زیادہ بیمار، ہڈیاں دا ڈھانچہ، کندھا نہ لگ لگ روندی، بیٹی دکھی ماپے دکھی۔ خدا دی قسم پچھلے دنوں میں نو کویت تو فون آیا، رو کے میں نو بابا روئی جاندہ ہے، میں کیا کی گل ہے؟ آندھا میں کیا بزرگوں گل کی کتوں بول رہے ہو؟ آندھا میں کویت بیرون ملک تو بول رہے ہیں۔ آندھا حضرت جی کل دوپہر دا تانوں فون کری جانا ہے، آج زور دا ٹائم ہو گیا ہے، اللہ دی قسم میں روٹی دا لقمہ چکھ کے نہیں ہوئے کیا۔ میں کیا بابے ہو کی گل بن گئی؟ آندھا تو آڈی تقریر سنیے بیٹیوں کے دکھ، بیٹیاں دے دکھڑے، میں روئی جانا ہوا۔ آندھا مولانا پاکستان ڈسکا شہر سیالکوٹ نہ میرا تعلق، فی الحال میں کویت ہوں، 4 مہینے پہلا آیا، میں بیٹی دی شادی کر کے گیا، بڑیاں چاواں نال ودا کیتا، کل دوپہر میری بیٹی دا فون آیا، وہ روئی جاندی سی، میں پوچھیا نہیں بیٹی یہ گل کی ہے، پرست کے جائے، بیٹی آندی ہے بابا خدا دی قسم میرا کوئی قصور نہیں، کوئی غلطی نہیں، میرے خاوند نے مینوں طلاق دے دیتی ہے۔ بابا رو کے اندر حضرت جی میرے پیرا تھلوں زمین نکل گئی، کل دا مینوں کوئی چیز چنگی نہیں لگ دی پئی، اجے بیٹی دے ہتھاں والی مہندی نہیں ہو لتھی، چاہ نہیں ہو
مٹھے ہوئے حضرات میری طرف دیکھیا جے آندا میں چاواں نال نکاح کیتا اس میری بیٹی نو طلاق ہو گئی بیٹی دکھی ماپے دکھی اور پکھی موڑنا تعلق رکھنے والوں ایک چک والے ہو گلی گلی پنڈ پنڈ بپورے ملک اندر کہیں دا پھرنا ہوا دکھ نہ دیوی اللہ دکھ نہ دیوی اللہ کسے نوری دھیان دے آمین کہہ دو دکھ نہ دیوی اللہ کسے نوری دھیان دے پچھو نہ لوکانو جڑے دکھی اے نہ دھیان دے پیر بوئے پوندی آئی پیر بوئے پوندی آئی اتھرو بہاندیاں دیا کر ماپے آندے امانتان ہوں دیا دیا کر ماپے آندے یا اللہ جنہاں نو بیٹیاں دکھیں انہاں دے مقدر چنگے یا اللہ جنہاں نو تیاں دکھیں انہاں دے نصیب چنگے بڑا نبی پاک فرماتے ہیں میری بیٹی فاطمہ میرے دل کا چین میرے دل کا ٹکڑا ہے جڑا فاطمہ نو تکلیف پہنچائے گا رضی اللہ تعالی عنہا آقا فرماندے نے مینوں تکلیف پہنچائے گا حضرات ان دے نال بڑی کیڑی تکلیف ہو سکدی ہے کہ فاطمہ دے بیٹے سیدنا حسین پاک نو کربلا دے اندر ذبح کر دیتا گیا ہے بڑی بے دردی دے نال ساتھیاں سمیت شہید کر دیتا گیا اور خدا دی قسم ایک دن حسین پاک مسجد اندر ٹکے نبی پاک منبر تو نیچے اتر آئے حسن و حسین دونوں بیٹیاں نو چوکے سینے لا لیا ایک دن حسن و حسین پیاس دی وجہ نال بل کرے نے نبی پاک نے اپنی زبان کٹ کے نواسیاں دے منہ اندر پا دیتی اور جنہاں نواسیاں دا ڈگنا نبی نو گوارا نہیں اور جنہاں نواسیاں دا رونا تے بھکیاں پیاسا رہنا گوارا نہیں خدا دی قسم اونا نواسیاں تے ظلم ہوئے جس حسین دا ٹکڑا اور پیاسا رہنا گوارا نہیں انہوں کربلا دے اندر پانی بند کر کے ظلمن شہید کر دیتا جائے کیا نبی گوارا کر لے گا صلی اللہ علیہ وسلم اور جس نانے پاک انہوں دو طرح دا ڈگنا گوارا نہیں تے کٹنا بھی حضرات واقعہ کربلا شہادت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یہ 1.5-2 گھنٹے دا بیان ہے پچھلے سال غالباً میں یہ بیان کیتی سی انشاءاللہ زندگی پھر بیان کرانگا میں نے بھائیاں نے ڈیوٹی میری لگائی سی بیٹیاں دے والے نال تو میں امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے میں کچھ چند کو جملے کچھ چند کو شعر تو ہمیں سنا دینا تو پھر انشاءاللہ زندگی دی باقی باتاں اگلی دفعہ ادھر میری طرف دیکھو کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے جا کے ذرا دو کو جملے سنو پھر میں دعا کرا امام حسین کون کربلا والا کتے حسین مکے والا مدینے والا کلوان دس رضی اللہ تعالیٰ نے جدو کربلا دے اندر آئے آواز آئی ہن قیامت تک کربلا والا حسین کہلایا جائیں گا رضی اللہ تعالیٰ نے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے کربلا کو بسانے چلا ہے مال و اولاد راہ خدا میں مال و اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اس گلے کو محمد کا پیارا اس گلے کو محمد علی کا پیارا فاطمہ کا پیارا
آج کربلا میں کٹانے چلا ہے اس گلے کو علی فاطمہ کا پیارا، آج کربلا میں کٹانے چلا ہے، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، کملی والا تھا جس کی سواری، کملی والا تھا جس کی سواری، فاطمہ کا نرالا بکاری، نیسوں پر علی کا پیارا، آج قرآن سنانے چلا ہے، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے۔ حضرات ملک اندر غیر ملک اندر فیس بک تے نا لائیو میرے دوست بھائی اے آج دا پروگرام سن رہے نے، تقریر بھی پاکستان بلکہ غیر سعودی عرب اور دیگر ممالک کو حضرات کو کمنٹ بھی بھیج رہے نے، دعاواں بھی، اور کتنے بندے سن رہے ہیں، کم از کم 1500 دے قریب بندہ موبائل تے آج دا پروگرام مکمل لائیو پوری دنیا تے چل رہا سن رہا ہے۔ تے او مینوں بار بار نہ کمنٹ آ رہے نے، وہ اندر نے سیدنا مولا علی پاک رضی اللہ تعالی عنہ دے حوالے نہ جڑے جملے پڑھے مولانا احمد یزدانی صاحب وہ کہہ رہے نے، دیگر بھائی میں سبنا دا ممنون مشکور ہاں تے جڑے لائیو پروگرام سن رہے نے، اللہ پاک سبنا تے راضی ہو جائے، دعا کرو اللہ پاک سبنا تے راضی ہو جائے، انہاں دی محبت قبول فرمائے۔ تے ذرا میں فرمائش بھی پوری کر دینا، یزدانی سچا لگتا ہے نام علی دا، بابیانو آنکھ میں غلام علی دا، منڈیانو آنکھ میں غلام علی دا، کتنا سونا لگتا ہے نام علی دا، ہر مومن سچا ہے غلام علی دا، مسجد نبوی دا ویکھ لے منظر، سب وچ کھڑے ہوئے کیویں حیدر، صدیق دسدا ہے امام علی دا، فاروق دسدا ہے امام علی دا، کتنا سونا لگتا جے نام علی دا، رضوان اللہ علیہم اجمعین۔ عثمان پیارے نو جو نہیں مندا، دشمن یارو پکا امندا، امیر المؤمنین ہے عثمان علی دا، امیر المؤمنین ہے عثمان علی دا، کتنا سونا لگتا ہے نام علی دا، ہر مومن سچا ہے غلام علی دا، ہر مومن سچا ہے غلام علی دا، کتنا سونا لگتا ہے نام علی دا۔ اللہ پاک سیدنا علی پاک اور اہل کبھی جیسا اپنیاں چند ساوانال نہیں میں ہون پیکے آنا، پیکے ہوندے ماما نال، اتنی جلدی بچ قبراں دے لالیا کیویں تو ڈیرائے، حال پوچھنا تیرے باجو کسے بھی نہیں اج میرا ہے، دکھ کسے نہیں بنڈنا میرا، کسے نو کیوں رواں نال، ماں نہیں رہن پیکے آنا، پیکے ہوندے ماما نال۔